ہویا۔ اچھا۔ ہاں۔ اپنے جیہڑے تہاڈے نال بچے پڑھدے سی، ہاں۔ اوہناں دے کوئی ناں دسو۔ اوہناں دا ناں، اک دا ناں سی بلکاری۔ اچھا۔ سکھ۔ آئے تے بالا تے کشالا۔ اچھا۔ ساڈے نال پڑھدے رہے۔ اچھا، تہاڈے نال پڑھدے رہے؟ ہاں، فیر اسیں کھیڈدے وی اکٹھے ساں۔ کی کھیڈاں ہوندیاں سی؟ کھیڈاں ایہہ ای ہوندا سی، اوہ ککراں توں پھنڈیاں وڈھ لینیاں۔ ہاں۔ تے کھدو ہونے۔ اچھا۔ پیہ دے وچ لے جانا صاف راہ تے۔ 3 کرو چوڑا چار پیہ سی۔ اچھا۔ اوتھے جا کے لوڈڑے کھیڈنا۔ آئی سمجھ؟ اوہنوں آہندے ہن پھنڈی ٹلا۔ اچھا، اچھا۔ اوہ کھیڈنا کرنا۔ فیر اک اوہ کھیڈ نکلی ہوندی سی، چار کھچیاں کڈھنیاں، اک وچکار کڈھنی۔ آئی سمجھ؟ اوہدے وچ فیر پچھاں کھلو کے تے کھدو سٹنا، جیہڑا اوہدے وچ جا پینا، اوہنوں آکھنا گھوڑی بن۔ اچھا۔ ہاں۔ ہاں۔ اچھا، تہانوں ماسٹر کیہڑے پڑھاؤندے سی؟ سانوں ماسٹر سنت رام۔ سنت رام۔ ایہہ کیہڑے پنڈ دے سن؟ ایہہ چوڑے دے۔ چوڑے دے سن؟ چوڑے دے، خاص کر کے اوہدا منڈا سی گدگیش۔ اچھا، ایہہ ہندو سن؟ ہندو سن۔ اچھا۔ اوہ ساڈے توں کوئی 5 سال وڈا سی۔ جدوں عید ہوندی سی نا، ہاں جی۔ اوہ ماسٹر تے رہ جاندا سی گھر، بڑا جانا سی۔ اچھا۔ ایتھوں چونڈی پٹدا سی، سارا ای چک چھڈدا سی۔ اچھا۔ ہاں۔ اوہ جدوں عید ہوندی سی نا ساڈی، اچھا۔ اوس پتا کی کرنا، اوس منڈے نوں گھلنا گدگیش نوں۔ اوس آکھیا، "جا ساریاں نوں ول کے تے سکولے لے جا۔ اچھا۔ تے پڑھا۔" سانوں عید والے دن چھٹی نہیں سی دیندا ہوندا۔ عید والے دن وی چھٹی نہیں سی؟ نہ، نہ، نہ۔ اوہناں کوئی عید کرنی ہوندی سی؟ اوہ تے کردے ہن، اوہنوں کہندے ہوندے ہن جھٹکا۔ اچھا۔ بکرا کھڑے کھلوتے دی سری لاہنی۔ اچھا۔ جھٹکا۔ ایہناں دے گردوارہ وی ہے سی پنڈ دے وچ؟ گردوارہ پنڈ دے وچ سی۔ اچھا۔ ہاں، اوتھے فیر کڑیاں والا سکول بنیا جدوں ٹر گئے نیں۔ تے ہندوآں دا مندر وی ہے سی؟ مندر وی ہے سی، ہاں۔ واہ جی واہ۔ اچھا بابا جی، اوس ویلے اکٹھے مسلمان، سکھ، ہندو وسدے سی؟ اکٹھے۔ میں نا ہن تے بے سوادی بڑی اے۔ اودوں کیویں دا پیار سی؟ کیویں دا پیار؟ ایسے طرح سی، جدوں کسے دا ویاہ ہوندا سی نا، ہندو دا، سکھ دا وی، ساڈی ساریاں دی روٹی ہوندی سی۔ اچھا۔ اج بھاویں تسیں ایہہ ای آکھ چھڈو، ایہہ مسلمان نیں، ہن اوہ سن، آہ سن۔ ہاں۔ اس طرح ایتھوں تک رل کے وسدے سن اوہ۔ اچھا، اکٹھی براتاں تے جاندے سی، کھاندے پیندے سی۔ کھاندے پیندے اکٹھے۔ فیر میں اکھیں ویکھیا۔ ہاں۔ ایہہ کڑاہ جیہڑا ہوندا سی نا، ہاں۔ اوہناں دا کھان والا ہوندا سی۔ اچھا۔ آہ جیہڑا کڑاہ سی نا، رو پکان والا۔ ہاں جی۔ ایہہ کڑاہ دے وچ اوہ کڑاہ بناندے سن۔ اچھا۔